میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس۔ میرا دل کردا آج میں تانوں اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر عالم محشر دا تذکرہ کرا اور عالم حشر دا دسا کہ کتنا عظیم دن، کتنا سخت ترین دن، کتنا ہال ناکیاں والا دن، کتنا زبردست دن کہ جدے اندر میں تے تو اکٹھیاں کیتا جانا۔ اشارہ نوٹ فرما دے جاؤ، عالم ارواح دے بارے اللہ نے اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دے وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين۔ اے میرے او بندیو، میں رب العالمین نے تواڈے کو ایک وعدہ لیا، اور وعدہ کی ہے؟ اللہ فرماندے نے میں تواڈے نہ ایک وعدہ کیتا ہے کہ میں تواڈے نہ وعدہ یہ کرنا کہ میں تواڈا پالن ہار، میں تواڈے روٹی کپڑے اور مکان دا انتظام کرنے والا ہاں۔ میں سارے تواڈے انتظامات اپنے ذمہ لے لینے۔ تے میرے او بندیو مینوں ایک گل دسو ہاں کہ تسی مینوں اپنا رب مان دیو کہ نہیں؟ میں تواڈا داتا ہے وا کہ نہیں؟ میں تواڈا پالن ہار ہے وا کہ نہیں؟ اے سارے ہی اوتے وعدہ کیتا، اساں بھی کیتا، تساں بھی کیتا، اج دیاں نیکاں نے بھی کیتا، بداں نے بھی کیتا، اج دیاں فرما برداراں نے بھی کیتا، او دیاں نافرماناں نے بھی کیتا، اور سارے یک زبان وعدہ کیتا تے سارے آندے نے بلا رب دی اسی وعدہ کرنے ہاں ہاں کیوں نہیں؟ اللہ تسی ساڈے الہ ہو، ساڈے معبود ہو، ساڈے پالن ہار ہو، ساڈے مشکل کشا ہو، اے سارے اسی اوتھے وعدہ کر کے آئے ہیں تے سارے آندے نے بلا شہدنا ان تقولوا یوم القیامت انا كنا عن هذا غافلين۔ اللہ ذوالجلال نہ وعدے ہو چکے نے، عہد معاہدے اسی کر کے آ چکے ہیں۔ اللہ سونے اے تے عالم ارواح دیاں گلاں نے، ساڈے ہوش سنبھالن تو پہلے دیاں گلاں نے، جتھے ساری اولاد آدم نو جمع فرمایا گیا، آدم دی پشت وچوں ساریاں روحاں نو اکٹھیاں کیتا گیا۔ اللہ دجا عالم کیے فرمایا دجا
عالم جنوں عالم دنیا آندے نے اج دے وچ اسی آ جا رہے ہیں پج نس رہے ہیں اپنی زندگی دے ماہو سال گزار رہے ہیں اپنی زندگی دیاں بہاراں گزار رہے ہیں اپنی زندگی دے لیل و نہار بسر کر رہے ہیں اے عالم دنیا جدے اندر آئے ہیں اسی اور عام فہم الفاظ دے اندر انج کہہ لو کہ اے عالم دنیا جو سلسلہ اللہ نے جاری فرمایا حقیقت دے اندر اے آخرت واسطے اللہ نے کھیتی بنا چھڑی ہے اور جو بندہ اپنے مرضی نہ بیجدا وہی اونے کل نو کٹنا ایک بندہ اگر اپنی زمین دے اندر اپنی پیالی دے اندر اپنے مربیاں دے اندر پھل بیجدا سبزیاں بیجدا ترکاریاں بیجدا اچھے تو اچھے پھل دے پودے لگاندا اور پاویں 4 دن ٹھہر کے ہی ہون گے آخر او تناور درخت بنن گے اور شاندار اونا تو میٹھا پھل حاصل کیتا جائے گا اور اگر اس بے نصیب نے اپنی زمین دے اندر اپنی پیالیاں دے اندر انہیں ککر بیجے نے انہیں ٹالیاں بیجیاں نے انہیں طریقاں بیجیاں نے اور ایمان نہ دسو کدی ککراں دے پھل تو اور دسو ہاں کدی سیباں دا پھل اتریا ہے نہیں اتریا اور کدی بھی انہاں درختاں دیاں ٹہنیاں تو تانوں انگوراں دے گچھے حاصل نہیں ہو سکتے اللہ اللہ اس واسطے دوستو اے دنیا دی زندگی جڑی ہے جو کچھ ایتھے بیجنا اوہی تے آخرت دے دن کمانا تے وڈنا اج ایتھے جے نیکیاں 4 کر جائے گا اللہ دے دربار چ جاندا سرخرو ہو جائے گا آج کو 4 نیکیاں کما لے گا اور جدو اللہ دے حضور جان دیاں تیاریاں ہونیاں نے اللہ ذوالجلال دا قرآن اعلان کردا اللہ فرماندے نے ادھروں ساڈے پیغام لے کے آن والے فرشتے آ جائیں گے ادھروں ساڈا پیغام لے کے ساڈے ملائکہ زمین تے آ جائیں گے ایدے لاگے آ کے بہ جائیں گے ایدے کولو ایک مطالبہ تے تقاضا کر دے میں انہاں بد نصیب انساناں جدو موت والا وقت قریب ہوندا ہے میں تے پھر پریشانیاں گھیر لیندیاں نے تے جیڑا مومن بندہ اللہ فرماندے نے او دے واسطے اعلان کر دیتا جاندا عائشہ تو النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ فرماندے نے انہاں نو اللہ دے دربار چ لے جان لگیا رب دے دربار وچ حاضریاں دین لگیا اللہ دے فرشتے آ کے بشارتاں پہ دیندے نے ایتھا النفس المطمئنہ اے روح مطمئنہ اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ پریشان نہ ہونا دل چھوٹا نہ کرنا گھبرا نہ جانا اللہ ذوالجلال تیرے تے راضی ہو چکے نے اللہ تیرے تے راضی ہو چکے میں اے بندہ خوشیاں خوشیاں نال اپنے اللہ دیاں ملاقاتاں واسطے تیاریاں کر لیندا اے بندہ چائی چائی اللہ دے دربار دے اندر جان واسطے تیار ہو جاندا اللہ سانو بھی انج دی موت نصیب ایسی موت ہے قسمت والے مقدرہ والے نصیب ہوندی ہے
اور اللہ ذوالجلال دا قرآن دوسرے مقام تے اس بات دا اعلان فرما رہا ہے. سپیکر بھی اج بندے ماری لایا تساں. اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا آ 4 دن دی دنیا دی زندگی ایتھوں 4 دہاڑے گزار گئے آخر اپنے مالک تے خالق حقیقی دے دربار وچ جانا ہے. اور اے دے تو او عالم ارواح ہے, اے عالم دنیا, اور عالم دنیا دے بعد ایک اگلا سٹیپ ہے, اینو عالم قبر آندے نے, عالم برزخ آندے نے کہ جتھوں سارے نے لنگنا جتھے سارے نے جانا ہے. جیڑا بھی دنیا تے آیا چند سانساں اپنیاں گزار کے احکم الحاکمین دی عدالت دے اندر جان واسطے او دا پہلا جیڑا سٹیپ تے پہلی سیڑھی ہے او عالم برزخ ہے, قبر دی زندگی ہے. اللہ ساڈی ساریاں دی قبر دی زندگی بھی بہتر فرما دے وے. اللہ سانو موت دیاں سختیاں دے کولوں بچا لوے. اور عالم برزخ عالم قبر دے بعد چوتھا عالم محشر جنوں کہا جاندا ہے, جنوں میدان حشر بھی کہا جاندا ہے. اللہ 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 میں تیرے قرآن تو صدقے جاواں, لکھ وار میں اپنی جان قربان کراں. اللہ ذوالجلال دا قرآن عالم محشر دے تذکرے بڑے پیارے انداز نہ کر رہا ہے کہ تے لوگاں نو ڈرایا جا رہا ہے, لوگاں نو کیتے ان نیکی دی طرف مائل کیتا جا رہا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم, جی جی رب جی کی آرڈر فرمایا اعلان فرما دیو اقترب للناس حسابهم, اقترب للناس حسابهم وهم فی غفلت اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. اور لوگوں کنا گمراہیاں چ پے دے, کنا بے تے چن دی آمد دا سلسلہ جاری و ساری ہوئے گا. آسمان تے ستارے ٹمٹما رہے ہون گے, تسی اپنے کاروبار دے اندر سارے ہی مصروف ہوو گے تے اچانک ہی اللہ ذوالجلال دی طرف حکم مل جائے گا. اور میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جناب اسرافیل, جناب اسرافیل علیہ السلام او کرنا او سور لے کے اپنے منہ نہ لگا کے کھڑے نے. اللہ اللہ عرض کر دینے صحابہ سونے او کرنا کی ہے, نفخہ کی ہے. فرما دینے او سنگ دی مانندے کے چیز ہے. او جناب اسرافیل اپنے منہ نہ لگا کے کھڑے میں, اور مدتاں بیت گئیاں نے کاموں کی والے صدیاں گزر گئیاں نے, او اپنے منہ نہ لگا کے کھڑے میں, ہر ویلے اپنی نظراں نیویاں کر کے کھڑے میں, تے اپنے کان اللہ دی طرف متوجہ کر کے کھڑے میں. کدوں اللہ دی طرفوں آرڈر مل جائے, اللہ دی طرفوں حکم مل جائے, جدو اللہ دی طرفوں حکم مل جائے گا تے جناب اسرافیل فوراً اس سنگ دے اندر, اس نفخے دے اندر پھوک مارن گے. او پھوک اتنی تیز ہوئے گی, اینی او دے وچ کڑک ہوئے گی کہ ساری دنیا تباہ و برباد ہو جائے گی. او پہلا نفخہ, پہلا پھوک جیڑا مارنا جناب اسرافیل علیہ السلام نے, دنیا دا نظام سارا ہی تہو بالا ہو جائے گا. پہاڑ انج اڈنا شروع کر دیں گے جی میں روئی دے ذرے اڈ دینے. اے پہاڑ بڑے بلند و بالا نظر آ رہے ہیں, پہاڑ ہوا میں اڈن لگ پیں گے, آسمان لپیٹ لے جان گے, ستارے چاڑ دی
دیتے جان گے، سورج دا نظام بھی ختم کر دیتا جائے گا، دنیا ساری تباہ ہو جائے گی، سورج تے چاند بے نور ہو جان گے، اور ساری زمین جیڑی ہے کوئی یہ ٹبا نظر نہیں آئے گا، ایک چٹیل میدان دی شکل وچ بن جائے گی، انج دا نظام ہو جائے گا۔ تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے 40 سال گزر جان گے تے لوکی اس حالت وچ ہی رہن گے، یوٹیوب تے چلدا 40 سال گزر جان گے اس حال وچ ہی لوکی ہون گے۔ اللہ اللہ تے جناب اسرافیل علیہ السلام نو دوسرا آرڈر مل جائے گا، تے جدو جناب اسرافیل دوسری پھونک مارن گے کرنا دے اندر، جدو دوسری پھونک مارن گے اللہ ذوالجلال فرماندے نے پھر ساریاں روحاں جیڑیاں میں جتھے جتھے کوئی بندہ فوت ہویا، پاویں پہاڑ دی کھو دے اندر ہے، کسے غار دے اندر ہے، او صدیاں بیت گئیاں نے جڑے دنیا تو چلے گئے نے، اے سارے مومن تے کافر اے سارے دے سارے اچانک ہی زندہ ہو جان گے، قبراں وچوں انج اٹھن گے جویں زمین وچوں انگوریاں پھٹ پیندیاں نے، سارے دے سارے کٹھے ہون گے اللہ دے دربار دی طرف۔ جدوں آوازاں پہ جائے گا لوگ دوڑے آن گے، زندہ ہو جان گے، تے جدوں انہاں بے نصیباں نو اللہ دے نافرماناں نو قبراں دے وچوں اٹھایا جاوے، اللہ دا قرآن اعلان کر رہا، اللہ فرماندے نے قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اللہ فرماتے نے سونے وَنُفِخَ فِي الصُّورِ وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَن بَعَثَنَا مِن مَّرْقَدِنَا هَٰذَا مَا وَعَدَ الرَّحْمَٰنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ۔ اے کافر دے منافق جڑے نے اللہ ذوالجلال دے آرڈر دے نال جدوں انہاں نو اٹھایا جائے گا اے قبراں دے وچوں اٹھن گے تے نالے واہ ویلا کرن گے، قبراں دے وچوں اٹھن گے نالے پچھتان گے، اے بے نصیب قبراں دے وچوں اٹھن گے تے او دن پریشان ہون گے تے آکھن گے یا ویلانا یا ویلانا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن۔ اے قبراں چوں اٹھ کے آکھن گے ہائے افسوس سانو کنے قبراں دے وچوں اٹھا دیتا، ہائے سانو ساڈی بے نصیبی کنے سانو قبراں دے وچوں جگا چھڑیا، سانو کنے قبراں دے وچوں اٹھا چھڑیا۔ اللہ اللہ انہاں نو قبراں چوں اٹھا کے احکم الحاکمین دی عدالت دی طرف لے جایا جاوے، اللہ دے حکم دے نال میدان معاشر دی طرف اکٹھیاں کیتا جاوے، تے جدوں میدان حشر دے اندر اے سارے دے سارے جمع ہو جان گے، اوتھے نیک بھی نے، اوتھے بد بھی نے، اوتھے چنگے بھی نے، اوتھے مندے بھی نے، اوتھے اللہ دے نافرمان بھی نے، اوتھے اللہ دے فرما بردار بھی نے۔ اللہ نے دوواں جماعتاں دے نال وکھرا وکھرا سلوک کرنا ہے، سارے آنا ایکو جہا سلوک تے نہیں نہ کرنا، اللہ نے تے فرق پانا ہی پانا ہے، اور کاموں کی والے آل اینا فرق تے پانا ہی پانا ہے۔ ایک پاسے وہ لوگ نے جڑے راتاں ویلے اٹھ اٹھ کے نمازاں پڑھنے والے، تہجداں پڑھنے والے، راتاں نو قیام کرنے والے، اللہ دے سامنے چکن والے، اللہ دے سامنے
گڑگڑانے والے گلیاں چو تکے تے چھیڑے کھاندے ادھی ادھی رات ویلے مسجداں وچ آن والے تے ایک پاسے او بے نصیب ہے جن نے کدی مسجد دا بوا لنگ کے نہیں ویکھیا جن نے کدی مسجد دا دروازہ بھی نہیں ویکھیا جس بے نصیب نے کدی نماز نہیں پڑھی اینو کدی روزہ نصیب نہیں ہویا حج صدقہ خیرات تے بڑی دور دی گل ہے انہاں ساریاں نو اللہ دے دربار وچ اکٹھے کر دیتا جائے گا اللہ فرماندے نے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ اج مجرمانو اج نا فرمانانو اج کافراں تے اللہ دے دشمناں نو انہاں مومناں تو جدا کر دیتا جائے انہاں تو الگ کر دیتا جائے انہاں تو وکھرے کر دیتا جائے اللہ فرمان گے علم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین اللہ ذل جلال فرمان گے علم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان اللہ فرمان دینے کیا میں تواڈے کولوں وعدہ نہیں سی لیا کیا میں تواڈے کولوں عہد نہیں سی لیا کہ تساں میرے تو علاوہ کسے دی عبادت کرنی بولو رب دے علاوہ کسے دی عبادت کرنی اللہ دے علاوہ کسے دی عبادت نہیں کرنی اللہ دے علاوہ کسے دے سامنے متھا نہیں ٹیکنا رب دے علاوہ کسے دے سامنے سر نہیں چکانا اللہ دے علاوہ کسے دے نام دی نظر تے نیاز نہیں مننی رب دے علاوہ غیر نو او حق نہیں دینا جیڑا عرش والے رب دا حق ہے کاموں کی والیا برائیاں تے ہور بھی بڑیاں نے ہے تے نماز نہ پڑھنا بھی گناہ ہے تے روزہ نہ رکھنا بھی گناہ ہے تے طاقت دے ہوندیاں حج نہ کرنا بھی گناہ ہے تے اللہ دیاں نافرمانیاں کرنا بھی گناہ ہے تے غریباں دا حق کھانا بھی گناہ ہے تے یتیماں تے زیادتیاں کرنا بھی گناہ ہے تے کسے دے مال تے قبضہ کرنا بھی گناہ ہے تے چوری تے ڈاکہ مارنا بھی گناہ پر اللہ ذل جلال فرما دے ان الشرک لظلم عظیم ساریاں برائیاں تو وڈی ساریاں بد نصیبیاں تو وڈی بد نصیبی اور سارے اندھیریاں تو گہرا تے زیادہ اندھیرا اے کہ بندہ اللہ نہ غیراں نو شریک پیا ٹھہرائے اور اللہ ذل جلال دی ذات کبریا جڑی ہے ہر گناہ معاف کر سکدی ہے نماز نہیں ہو پڑھی اللہ دی رحمت جوش وچ آ جائے ہو سکدا معاف کر چھڑے نہیں روزہ رکھیا گیا ہو سکتا ہے اللہ معاف فرما چھڑے پر رب العالمین فرما دے نا جیڑا میرے دروازے تے شرک لے کے آئے گا میں انہوں شرک معاف کرنا شرک نہیں دے معاف ہونا اللہ کو دعا کرے کر اللہ منو تے تو انہوں شرک دی اس گندی غلاظت کو محفوظ فرمائے اور شرک دی اس برائی کو اللہ بچا کے رکھے اللہ فرما دے نے علم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین وان عبدونی ھذا صراط مستقیم اودن اکٹھیاں مومناں تے مسلماناں دے وچوں پھر انہاں منافقاں نو اللہ اپنے دشمن کافراں نو الگ الگ کر دیں گے جدا جدا کر دیں گے تے پھر وکھریاں وکھریاں اللہ انہاں نال گلاں پہ کر دینے پہلا ایک پاسے منافق نو بلایا کافراں نو بلایا اپنے دشمناں ویریاں نو بلایا اللہ اپنے دربار دے اندر کھڑے کر لیں گے
گے تے اللہ ذل جلال فرمان گے اوے آ ویکھنا جیڑیاں تیریاں برائیاں جڑے دنیا تے پاپ کماندا رہے جیڑیاں دنیا تے میریاں نافرمانیاں کردا رہے آ بندیا ویکھ لے والا انہاں دا تیرے کول انکار ہو سکدا کہ نہیں اے ویکھ لے جاریاں تیریاں چیزاں تیرے سامنے لکھ کے پیش کر دتیاں گئیاں میں تے اے بے ایمان جڑا اللہ دے دربار دے اندر رولا پان لگ پیندا آندا اللہ تیرے لکھن والے فرشتیاں نے بڑیاں زیادتیاں کیتیاں نے میں نہیں مندا اینا جو کچھ لکھیا میری جان نالو والا مینوں کون پیارا ہو سکدا اینا میرے تے ظلم کیتا اینا میرے تے زیادتیاں کیتیاں نے میں تے نہیں مندا اللہ فرماندے نے او میں گواہ پیش کر دینا وا آندا اللہ میں نہیں مندا جیڑے گواہ سجیوں کھبیوں آن گے اللہ ذل جلال فرماندے نے اچھا پھر میں تینوں تیرے وچوں ہی گواہ پیش کر دینا اے بندہ حیران رہ جائے گا کہ میرے کولوں ہی ہن کتھوں گواہ پیش کیتا جائے گا فرماندے نے اچانک ہی اس بد نصیب دی زبان نو بند کر دیتا جائے گا زبان تے تالے لگا دیتے جان گے زبان تے مہراں لگا دیتیاں جان گیا اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون ایدی زبان تے تالے لگ گئے منہ دا بند کر دیتا گیا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ جدو زبان بند کر دیتی گئی تے میں اج یہ کتاب چ پڑھیا سب تو پہلا سجے پاسے والی رام جیڑی ہے سجے پاسے والا پٹ بولے گا پھر ہاتھ بولن گے پھر پیر بولن گے گن گن کے دسن گے اللہ سونے فلاں زمین تے انہیں آ برائی کی تھی ہاتھ بول کے دسن گے اللہ انہیں بند کمریاں دے اندر فلانے دا چگا جا کے پنیا انہیں رات دیاں تاریکیاں دے اندر فلانے دے گھر دا مال چکیا اللہ سونے اسی تے مجبور سے اسی دے تابع بن گئے اللہ ذل جلال دے دربار دے اندر اے دے خلاف گواہیاں دیتیاں جا رہی نے اور تیرے ہاتھ اج تیرے خلاف تیرے پیر اج تیرے خلاف تیریاں اکھاں کن اج تیرے خلاف گن گن کے دسن گے اللہ فلاں جگہ تے انہیں سانو غلط استعمال کیتا اور دن تے زمین بھی بول بول کے دسے گی اللہ سونے اے جگہ تے کھڑے ہو کے اس ظالم نے تیریاں نافرمانیاں کیتیاں زمین بھی بول کے دسے گی اللہ اس ظالم نے میرے تے تیریاں گستاخیاں کیتیاں ایتھے انہیں زنا کیتے ایتھے انہیں بدکاریاں کیتیاں ایتھے بہ کے انہیں شراباں پیتیاں ایتھے بہ کے انہیں جوا کھیلیا اور دن تے زمین بھی تیرے خلاف گواہیاں دے گی تیرے ہاتھ بھی تیرے خلاف تیرے پیر بھی تیرے خلاف اللہ ذل جلال جدو ایدی زبان تو مورا ہٹان گے تے زبان مخاطب ہو کے کہے گی ہتھانو اے پاپیو میرے خلاف ہی گواہیاں دین لگ پے ہو پیرانو آکے گی او میرے خلاف ہی گواہیاں دین لگ پے ہو تے یہ سارے آکھن گے اصل وچ گل سانو پہلی بار ساڈے مالک نے بلایا تے اسی جھوٹ بول سکدے جھوٹ نہیں بول سکدے اودیاں نافرمانیاں نہیں کر سکدے پتہ اے لگا ہاتھ بول کے دسن گے پیر بول کے دسن گے تے ایک اور بندہ آئے گا اللہ ذل جلال والی کرا ایک پاسے اینو اٹھان گے مجمع چ اینو اپنے کول بلان گے بلا کے اللہ اینو ایک پاسے لے جان گے وکھریاں کر لین گے تے اللہ فرمان گے آ ویکھے نا کنے دفتر کھلے نے تیرے برائیاں دے تے گناہ کیتے نہیں
جی رب جی غلطی ہو گئی ہے، اے بھی کیتا ہی جی یہ بھی ہو گیا، اے بھی کیتا ہی جی یہ بھی ہو گیا، جوا کھیلے ہی جی یہ بھی غلطی ہو گئی ہے، اے فلاں شراب پیتی آ جی یہ بھی غلطی ہو گئی ہے، فلانے موقع تے نماز چھڈی آ جی یہ بھی غلطی ہو گئی ہے۔ اللہ فرمان گے پھر کی خیال ہے میرے فرشتیاں نے کو غلط تے نہیں لکھیا، اللہ تیرے فرشتیاں نے جو لکھیا 100% ٹھیک لکھے، جو لکھیا 100% حق لکھیا، سچ لکھیا۔ اللہ میں دے تو انکار نہیں کردا۔ اللہ ذوالجلال فرماندے نے بندیا جے تینوں انہی میری ذات اعتماد تے جا میں تیرے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر چھڈے نے۔ جے میری ذات تینوں اینا یقین میری ذات تینوں اینا بھروسہ تے جا میرے بندے میں تیرے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر چھڈے میں۔ اللہ اللہ اے جنیاں گلاں رب العالمین پوچھن گے اینو عام نہیں مجمع عام وچ نہیں، اللہ وکھریاں لجا کے پوچھن گے کسے نو پتہ لگنا کسے نو پتہ بھی نہیں لگنا۔ اللہ دے کولوں کی پوچھنا چاہتے ہیں، اللہ جی دے نا کی گفتگو کرنا چاہتے ہیں، پتہ اے لگا میدان معاشر بپا ہو چکا ہے، اللہ دی عدالت لگ چکی ہے تے اللہ فرماندے نے وَفُزِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا لَيْتَ لَنَا مَا لِهَذَا الْكِتَابِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا۔ بد نصیب ادن روئے گا پریشان ہوئے گا تے آنکھے گا یا ویلتنا مال حاصل کتاب، ہائے میری بے نصیبی جو کچھ لکھیا گیا انہیں وڈیاں گلاں بھی لکھ لیا انہیں چھوٹیاں گلاں بھی لکھ لیا۔ مال حاصل کتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك احدا۔ اے اللہ دا دربار لگ چکا ہے تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا کہ او دن سارے نو جدوں دربار خداوندی چ پیش کیتا جانا اے گلوں بھی ننگے ہون گے لکوں بھی ننگے ہون گے تے جویں پیدا ہوئے نے ایویں ہی اج انہاں نو اٹھایا جائے گا۔ تے کوئی نماز پڑھدا فوت ہویا اے نماز پڑھدا ہی اٹھایا جائے گا، کوئی روزے دار فوت ہویا اے روزے دار ہی بن کے اٹھے گا، کوئی حج کرن گیا تے فوت ہو گیا اے لبیک لبیک پکاردا ہی قیامت نو اٹھے گا۔ اور جڑے حال وچ دنیا تو گیا ہے اسے حال دے اندر اللہ قیامت دے دن انہاں نو قبراں دے وچوں اٹھان گے۔ اور ایک صحابی نے حضرت جابر بن عبداللہ رضی حضرت عبداللہ بن جابر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماندے نے میں ایک حدیث سنی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے متعلق کہ آپ نے اے فرمایا کہ ساس دی حدیث نبی نے بیان فرمائی ہے تے مینوں پتہ لگا اے فلاں صحابی یا فلاں بندہ بیان کردا تے رہندا شام دے علاقے دے اندر میں ارادہ کیتا جلدی نال میں ایک اونٹ خریدیا، اونٹ
خرید کے میں اپنا سامان سفر نال لیا، میں سفر کردیا 1 مہینے دی طویل مسافت طے کی دی تے میں جا پہنچیا اس اللہ دے بندے دے کول، لبدیا تلاش کردیا میں او دے دروازے تے پہنچیا، میں ملازم نو جا کے آکھیا ذرا میری ملاقات عبداللہ نال تے کرا دے، انہاں نو پتہ لگا، جلدی نال دوڑے باہر آئے، نسے باہر آئے، معانقہ کردے نے آقا علیہ السلام دے صحابی نال ملاقات کردے نے، صحابی رسول دے عبداللہ میں انج سنیا تو ایک روایت اللہ دے نبی تو بیان کرنا ہے، ذرا دس تے صحیح قصاص والی روایت کی ہے؟ عرض کردے سرکار اصل وچ گل اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ رب العالمین قبراں دے وچوں بندیاں نو اٹھان گے تے اس حال وچ اٹھان گے انہاں دے جسم تے کپڑا کوئی نہیں ہوئے گا تے جویں پیدا ہوئے نے ایویں ہی رب دے دربار وچ انہاں نو پیش کیتا جانا ہے تے جدوں اللہ دے دربار دے اندر اکٹھے ہونا ہے اودوں اللہ ذوالجلال انہاں ساریاں کولوں ایک کر کے بدلے لیں گے، جے کسے نے کسے دا حق ماریا او دے کولوں بدلہ لیا جائے گا، پاویں کوئی جنتی ہے تے پاویں کوئی جہنمی ہے، اور جس حال دا بھی بندہ او دے کولوں رب دے دربار چ اونی دیر تک ہلن دی اجازت نہیں، اونی دیر تک اوتھوں ہلن دی کوئی اونوں جرت نہیں جب تک رب العالمین دے دربار اندر اپنی زندگی دیاں کیتیاں دا حساب و کتاب چکا نہ لوے، حتیٰ کہ حضور علیہ السلام نے فرمایا کہ دنیا دے اندر ایک بکری سنگا تو بغیر ایک سنگا والی ہے، آقا فرماتے نے اگر سنگا والی بکری نے بے سنگ بکری نو ماریا تے قیامت نو اونوں بھی بدلہ لے کے دیتا جائے۔ اللہ حساب و کتاب ہونا، رب دے دربار وچ جانا، محشر دے میدان وچ اکٹھے ہونا اور اوتھے بڑے جڑے نے اور نہ پریشان ہونا، اور پریشانی دا عالم ہے کہ اللہ ذوالجلال دے قرآن میں اعلان فرمایا، اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا کان علی ربک حتما مقضیا، اے سارے دے سارے نو اگ تے ضرور وارد کیتا جانا، اگ دے سامنے سارے پیش ہونا، او مومن تے تدوی کافر تے تدوی، اور حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ بیماری دی حالت دے اندر نے تے اپنی بیوی کولی انہاں دی بیٹھی ہے تے اچانک ہی عبداللہ بن رواحہ اچھی رونا شروع کر دیندے نے، اچھی رون لگ پیندے نے، سسکیاں لین لگ پیندے نے تے جدوں بیوی نے ویکھیا میرا سرتاج سسکیاں لے رہا روندا پیا تے بیوی دے دل نو وی چین نہ آیا، بیوی دی اکھاں وچوں بھی آنسواں دیاں چڑیاں لگ گئیاں۔ نبی دا صحابی ابن رواحہ فرماندے نے نی اللہ والیے تو کادے تو روئیے، کہن لگی سرتاج تانوں روندیاں ویکھیا تے میں اپنے آپ تے صبر نہیں کر سکی، میں کنٹرول نہیں کر سکی، میں سمجھیا تانوں کوئی تکلیف ہے پریشانی ہے تے میں گوارا نہ کر سکی، میری اکھاں وچوں بھی آنسو آ گیا تے نبی دا صحابی آندا نی اللہ والی ہے میری ایک گھر والی ہے، مینوں ہور تے کوئی تکلیف نہیں، میں تے تاروں لگ پیا ہاں۔ اللہ دے قرآن میں جو گیا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا،
سارے نے اگ تے پیش کیتا جانا تے میں رو رہا وا پتہ نہیں سانو اتوں نجات بھی ملے گی کہ نہیں ملے گی۔ انہوں نے میدان محشر دا فکر لایا اور دوستو آؤ میدان محشر دے اندر جانا تے ہے ہی ہے اور یقیناً جانا او دے واسطے تیاری کر لئیے۔ اور مولانا نے بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے محشر دے دن جدوں توپ نے ستاونا، محشر دے دن جدوں توپ نے ستاونا، کوئی پیر تیرا نظری نہیں آنا، اور محشر دے دن جدوں تو بنے ستاونا۔ سوانے دیتے سورج آیا، زمین تانبے دی بن چکی ہے، آسمان دا سورج آگ برساندا پیا، اور محشر دے دن جدوں تو بنے ستاونا، کوئی بندہ تیرے نظری نہیں آنا، دربان جنت نے بوا ملاونا، دربان جنت نے بوا ملاونا، کہ جب تک محمدی اشارہ نہیں ہونا، محمد نو چھڈیا گزارا نہیں ہونا۔ میرے آقا علیہ السلام میدان محشر لگا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے انا سید ولد آدم یوم القیامت ولا فخر، انا سید ولد آدم یوم القیامت ولا فخر، وبیدی لواء الحمد ولا فخر، وما من نبی یومئذ آدم فمن سوار الا تحت لوائی۔ آقا فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا، انا سید ولد آدم، میں ساری اولاد آدم دا سردار ہوواں گا۔ آدم علیہ السلام تو لے کے اج تک اور اج تو لے کے قیامت دیاں دیواراں تک اور جنی بھی دنیا پیدا ہوئی ہے تے ہونی ہے، انہاں سارے دیاں سرداریاں والا تاج اگر ملنا ہے تے آمنہ دے درے یتیم نو ملنا ہے۔ اس واسطے لوگوں اہل حدیث کی دعوت غور کر لو، اسی نہیں معاشر دے دن جدوں او توپ نے ستاونا، کوئی بندہ تیرے نظری نہیں آنا، اتھے تے بڑیاں بڑیاں دے پیتے پانی ہو گئے، اللہ اللہ جہنم دے عذاباں دا ڈر لگن دیا ہے۔ اور میری تے تہاڈی اما جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیا نے، اما جی فرماندیا نے، ایک دن نہ بیٹھے ایک دن نہ بیٹھے میریاں اکھاں وچوں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے۔ حدیث پاک دے الفاظ نوٹ کر لو، فرمایا ان عائشہ انہا سکرت النار فبکت فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما یبکی قالت سکرت النار۔ اما جی فرماندیاں نے میں رون لگ پئی، اللہ دے نبی تشریف لے آئے، آپ فرماندے نے مایوب کی ایسا تینو کیڑی چیز نے روا دیتا ہے، ایسا کیوں رون لگ پئی ہے؟ عرض کر دیا نے سونے نبیاں مینو جہنم دی آگ سامنے نظر آئی، مینو جہنم دے عذاباں دا پتہ لگا، اساں تہاڈی زبان نبوت تو سنے سونے محبوبہ، اساں تہاڈے پیارے فرمان سنے نے، مینو جہنم دی آگ یاد آئی ہے،
تے میریاں اکھاں دے وچوں آنسواں دیاں جھڑیاں لگ گئیاں نے اللہ دے نبی جی ایک گل تے مینوں دسو گا فحل تذکرون اہلیکم یوم القیامہ سونیا قیامت دے دن اپنے گھر والیاں نو بھی یاد کرو گے کہ نہیں اپنے گھر والیاں نو بھی سونیا یاد رکھو گے کہ نہیں آپ فرماتے نے فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما فی ثلاثت مواطن فلا یذکر احد احدا اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں ایسا پیاری ہے یاد تے میں ضرور کراں گا پر تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا تین جگہ ایسیاں نے جتھے میں محمد بھی تانوں یاد نہیں رکھ سکاں گا آقا او کیڑیاں کیڑیاں تین جگہ نے آپ فرماتے نے اندل میزان اندل میزان اندل میزان عائشہ جدو عملہ نو تولیا جانا ہے جدو ترازو لگا دیتا جانا ہے ادھر ہر بندہ پریشان ہوئے گا ترازو لگائے پتہ نہیں میریاں نیکیاں بدیاں نے کہ برائیاں بدیاں نے میریاں نیکیاں دا پلڑا بھاری ہوندا کہ میریاں برائیاں والا پلڑا بھاری ہوندا آپ فرماتے نے اندل میزان جدو تولیا جانا عملہ نو ادو کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا تے جگہ دوسری جگہ دے پیر نے دسی آپ فرماتے نے عائشہ جدو امال نامے تقسیم کیتے جانے نے جدو ہتھاں دے اندر امال نامے دیتے جانے نے ادو بھی ہر بندہ پریشان ہوئے گا ہر بندہ ڈرتا ہوئے گا کوئی بھی کسے دا خیال نہیں کر سکے گا کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا پتہ نہیں میرے سجے ہاتھ ملنا کہ کھبے وچ ملنا اور پتہ نہیں زندگی پتہ نہیں کس انداز نہ گزری ہے اج اللہ دے دربار دے اندر اے ساری زندگی دا حساب و کتاب ملنا پتہ نہیں سجے ملنا کہ کھبے ہاتھ وچ ملنا تے سونے نبیاں اور تیجی جگہ کیڑی ہے آپ فرماتے نے عائشہ اند تھلے جہنم بل رہا ہونا جہنم دی اگ جیڑی ہے اے لاٹا مار رہی ہوئے گی جہنم آواز نکال رہی ہوئے گی جہنم دی اگ کالے رنگ دی اور حضور علیہ السلام نے فرمایا کہ 1000 سال جہنم دی اگ نو بالیا گیا اے سفید رنگ دی ہو گئی پھر 1000 سال بالیا گیا اے سرخ رنگ دی ہو گئی اللہ فرماتے نے فرشتے ہو اینو 1000 سال ہور بالیا جائے 1000 سال اینو پھر بالیا گیا تے اگ دا رنگ کالا سیاہ ہو چکا ہے کہ جدے اندر بندہ پیا نظر بھی نہ آئے اند تھلے جہنم دی اگ پہ بل دی ہے اوتے پل سرات دا پل رکھیا جانا جیڑا تلوار دی تار نالوں بھی باریک ہے عائشہ اس پل تو گزرن والے قسمتاں والے ہی پار لنگنا وڈیاں نصیباں والے ہی پار لنگنا اس پل تو سارے گزرنا اے او گل وا امنکم الا واردھا کہ سارے نو اگ دے کولوں گزرنا پینا مومن تے تد بھی منافق تے تد بھی کافر تے تاں بھی اللہ دا فرما بردار تے تاں بھی او دا نافرمان تے تاں بھی پل صراط رکھ دیتا جائے گا او تو لوگاں نو گزاریا جائے گا جڑے بے نصیب اللہ دے نافرمان نے او ایک قدم بھی اگے نہیں چل سکن گے تے جہنم تے مودڑے منہ ڈگ پین گے اللہم لا تجعلنا منہ اللہ منو تے تانوں قیامت دے دن دی اس ذلت تے رسوائی کو لو بچا کر پل صراط تو گزرن گے کئی 2 قدم چلن گے تے جہنم چ ڈگ پین گے کوئی 10 قدم چلن گے تے جہنم دے وچ ڈگ پین گے اور کئی انج دے مقدرہ والے بھی ہون گے اے پل صراط تو انج لنگ جان گے جویں ہوا لنگ جاندی ہے
اللہ سانو اس جماعت وچوں بنا لا، اوے آمین تے کہہ چھڑو، اللہ سانو اس جماعت وچوں قیامت نو اٹھائی۔ اے مومن جدو پل صراط تو لنگن گے تے اوتھوں دا انداز کی ہونا ہے؟ مولانا فرماندے نے بعض مومن جد پل چڑھ سن، بعض مومن جد پل چڑھ سن، دوزخ کیسی بائی، بعض مومن جد پل چڑھ سن، دوزخ کیسی بائی، جلدی لنگ جا نور تیرے نے میری آگ بجائی۔ ایسے بھی مقدرہ والے، ایسے بھی اچھیاں پگ اچھیاں نصیباں والے ہون گے کہ جڑے جہنم دی آگ تو اس پل صراط تو ہوا دی طرح گزر جان گے، جڑے اس تو ذرا تھوڑے عمل نیک نے انہاں دے اور انج گزرن گے جی میں تیز سواریاں لنگ جاندیاں نے، جڑے اس تو ذرا نرم نے اور انج پل صراط تو گزرن گے جی میں تیز بندہ گزر کے لنگ جاندا، تیز بندہ دوڑ کے لنگ جاندا، جڑے اس کو تھوڑے عملہ والے او ڈگ دے ٹیندے کسے نہ کسے طرح اے جہنم دا پل صراط پار تے کر جان گے۔ تے کئی ایسے بے نصیب نے جنہاں نو قدم چکنا بھی نصیب نہیں تے سیدھے جہنم دے وچ ڈگ پین گے۔ اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ میں پل صراط کول کھڑا ہوواں گا اور ساری دنیا دے لوکی ادو آوازاں کہہ رہے ہون گے، دے رہے ہون گے رب سلم رب سلم رب سلم رب سلم، اللہ سلامتی نہ پار لنگا دیں، اللہ سلامتی نہ پار لنگا دیں، اللہ سلامتی نہ پار لنگا دیں۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے اس میدان معاشر دے اندر جدو ساری دنیا پریشان ہونی ہے، اس پریشانی دے عالم دے اندر اے سارے اکٹھے ہو کے سیدنا جناب آدم علیہ السلام دے کول چلے جان گے، بابا جی تسی ساری اولاد دے باپ ہو، انساناں دے باپ ہو، بابا جی ساڈے نال چلو، اللہ نو جا کے کوئی سفارش کرو، کوئی درخواست کرو، اللہ دے ہاں کوئی جا کے اپیل کرو، اللہ ساڈا حساب و کتاب لے لے تے ساڈے واسطے آسانیاں پیدا فرما دے۔ آدم علیہ السلام فرمان گے پترو بیٹے تے تسی میرے ہے ہی ہو، اولاداں تے میریاں تسی ہے ہی جے، پر پترو اج رب دے دربار وچ میں تواڈے کم آ سکدا نہیں آ سکدا۔ اچھا انج کرو جناب ابراہیم علیہ السلام کو چلے جاؤ، ادھروں بھی جواب مل گیا، نوح علیہ السلام کو چلے جاؤ، ادھروں بھی جواب مل گیا، جناب موسیٰ ول چلے جاؤ، ادھروں بھی جواب مل گیا، عیسیٰ ول چلے جاؤ، ادھر گئے حضرت جی تسی چلو تے جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے ایویں پھر دیو سجے کھبے، اج اس میدان وچ کم آنا تے محمد مصطفیٰ نے کم آنا صلی اللہ علیہ وسلم، اج انہاں کم آنا تے سارے اکٹھے ہو کے میرے آقا علیہ السلام کو چلے جان گے۔ اے اللہ دے نبی جی تسی جا کے رب کولو سفارش کرو۔ آقا فرماندے نے میں اٹھ کے انہاں دے نال ٹر پواں گا، میں نال ٹر پواں گا تے جا کے اللہ دے عرش دے تھلے سر سجدے رکھ چھڑاں گا، میں اللہ دیاں او دن او تعریفاں کراں گا جنہاں دا اج مینوں بھی پتہ کوئی نہیں۔ میں اپنے رب دے سامنے اپنا سر سجدے وچ رکھاں گا، اودیاں حمداں، اودیاں ثناواں، اودیاں بزرگیاں، اودیاں کبریائیاں میں بیان کردا جاواں گا۔ کئی دن گزر جان گے، کئی راتاں گزر جان گیاں، آخر اللہ ذوالجلال فرمان گے ارفع راسک
ارفع راسک ارفع راسک، اے میرے سونیا اپنا سر چک لے، سر اپنا سر چک لے، ارفع راسک، محبوب اپنا سر اٹھا لے، سل توتا سوال تو کردا جا، عطا میں کردا جاواں گا۔ محبوب انتے منو شرماؤں لگ ویاں میں، مانگتے سہی محبوب سونے سوال کرتے سہی، تو منگدا جا میں تینو عطا کردا جاواں گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے میں اپنا سر چکاں گا۔ اللہ فرمان گے مانگ کی مانگنا؟ آقا فرمان گے رب امتی رب امتی رب امتی، اللہ مینوں اپنی فکر نہیں اس امت دی فکر لگی۔ رب امتی، اللہ میری امت نو معاف کر دے، اللہ میری امت واسطے آسانیاں پیدا کر دے، اللہ میری امت واسطے سختیاں ٹال دے۔ آقا فرماتے ہیں اللہ ذوالجلال والاکرام نشان لگا دیں گے، یعنی حد مقرر کر دیں گے، لے سونیا انہاں نو جہنم چوں کڈ کے جنت وچ لے جا۔ آقا فرماتے نے میں انہاں نو جنت وچ لے کے ٹر جاواں گا، انہاں نو چھڈ آواں گا تے آپ آ کے پھر سجدے پہ جاواں گا، پھر آ کے سجدے پہ گیا۔ پھر وقت کافی گزریا، اللہ ذوالجلال والاکرام پھر اپنے نبی نو فرماندے نے ارفع راسک، اے میرے سونے محبوبہ اپنا سر اٹھانا، سل سوال کر میں عطا کردا جاواں گا۔ آگا فرماندے نے میں پھر اپنا سر چگاں گا۔ اللہ فرمان گے مانگ سونے کی منگنا؟ میں پھر آکھاں گا رب امتی رب امتی رب امتی، اللہ پھر حد مقرر کر دیں گے، لے سونیا انہاں نو بھی کڈ کے لے جا۔ آقا فرماتے نے میں انہاں نو چھڈ کے پھر سجدے پہ جاواں گا، میں پھر کئیاں نو لے جاں گا، میں چوتھی بار پھر آواں گا سجدے پہ جاواں گا، میں پھر کئیاں نو جہنم چوں کڈ کے اللہ دے حکم نہ جنت وچ لے جاواں گا۔ اوے امتیو ویکھ لو نبی نو ساڈی کنی فکر لگی، اوے انہاں سانو اپنے آپ دا فکر نہیں جنہ نبی نو ساڈا فکر چاہیے تے اے وے کہ جیڑا نبی دن رات ساڈے لئی دعاواں کردا رہیا اور قیامت دے دن اللہ دے دربار دے اندر دعاواں کرنیاں نے، اوے امتیا تیرا بھی حق بندا ہے اس نبی دی تابعداری کر لے، اس مصطفیٰ دی فرما برداری کر لے۔ پر ہائے بے نصیبی تو تے آمینہ دے لال دا فرمان چھڈ کے، آقا دی سنت نو چھڈ کے، اللہ دے قرآن نو چھڈ کے تو غیراں نو اپنا رہنما بنایا اور غیراں نو اپنا پیشوا بنایا، اور 10 قیامت دے دے اللہ دے دربار وچ جائے گا تے کیڑا منہ لے کے جائے گا، اللہ دے دربار دے اندر کس انداز نہ جائے گا، اور شرمندگی شرمندگی ہوئے گی، اور اس دن تیرے چہرے تے ناگواری دے اثرات ہون گے، اللہ دیا نافرمانیاں دی وجہ تو پریشان پریشان ہوئے گا، اور نبی دے سامنے جان دی تینو جرت نہیں ہو سکے گی۔ چاہیے اے وے کہ جیڑا نبی اپنی امت واسطے دن رات دعاواں کردا رہیا، اس نبی دی ہر گل نو منیا جائے، انہاں دی تابعداری کیتی جائے، اور انہاں دی فرما برداری کر کے اپنی زندگی بسر کیتی جائے۔ اللہ کو دعا ہے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس